ابن حجر رحمۃ اللہ 9ویں جلد لکھ کہ 2 عورتوں نے بطول اخوایا، جو اسلامی لٹریچر پڑھتا کوئی عورت بطول نہیں، یا مریم بطول ہے یا فاطمہ بطول ہے، انہوں تو علاوہ کسی نے بطول نہیں کیا گیا۔ بطول انہوں دونوں کا بطول کہڑا جڑا کٹ کے الگ ہو جائے، چھڑ دے ہر شے نو ایک پاسے ہو جائے، وتبتل الیہ تبدیلا، ہر شے تو جدا ہو گیا، رب دے نال جڑ گیا۔ تو لکھ دے امام ابن حجر رحمۃ اللہ مریم کیوں بطول ہے 118 صفحہ اور جلد 9ویں، مریم البطول انقطاع التزویج العبادہ، مریم نو بطول اس پاروں کیا گیا تو انہیں دنیا چ نکاح نہیں کیتا، اس رشتہ داری دے جھنجٹ نہیں پئی، مسجد اقصی سے باطلی بہ گئی، ماں نے منت منگی عبادت، بس اللہ دی بندگی ساری عمر گزارتی، اللہ نے بیٹا پھر عیسیٰ علیہ السلام جیسا دیتا، اور قرآن مجید چاہتا کہ فرشتیاں نے ادھر آخیا جی اتنے فرشتہ آیا تھا کیا رسول تیری بچی امت دی عورتوں کی سردار ہے، اتنے بھی اللہ پاک نے آخیا ان اللہ ہستفا کے وطہر کے وصطفا کے لا نساء العالم، مریم رب نے تینوں چن لیا، ہر شاید عیب تو پاک کر دیتا، تے تینوں جہان دی عورتوں کی سردار بنا دیتا، نہ مریم جیسا ہی کوئی جمیا۔ تدے حضور پاک علیہ السلام نے اسے حدیث دوسری جگہ فرمایا کہ پہلیاں امتوں کی جنت دی عورتوں کی سردار مریم ہے، تے میری امت دی عورتوں کی سردار فاطمہ۔ تے فرمایا فاطمہ کیوں بطول ہے لانقطاع النظراء یا پھر حسن بشر، کیونکہ جنیاں وہ ساتھیاں عورتاں ہیں وہ طرح دیا عورتاں انہاں ساریاں تو کٹ کے الگ ہو گئی ہے، جو انہوں ملیا کہ حسن اور شرم، نہ انہی خوبصورتی رب دیتی تے نہ انہاں شان دی بلندی دیتی، اس تو باقی ساری عورتاں تو وہ بالکل الگ ہے، انوکھی، کوئی یہ برابر نہیں ہونا، ساریاں تو وکھری، اے سمجھو 118 صفحے تو پڑھ۔ فاطمہ پائی درجہ کیوں نہ پاؤں، جنت دی عورتوں کی سردار کیوں نہ ہوندی؟ علامہ اقبال فرماؤں دے سیرت فرزندہات امہات، تمہاں اسلام نہیں آؤں، معاشرہ نہیں ٹھیک ہوں، اسلام کا نہ آوے جدو بچی لبن چرنا لبنا تو حرام بادی ہے، کس طرح دین آوے؟ سیرت فرزندہات امہات، بچیاں دا کریکٹر وہی بننا جو دی ماں دا، ماں میرا دودھ نہیں پیاؤں دی، ماں دی گوچ پلن والا بچہ وہ ساریاں آدتاں جذب کر دیندا، وہ سارا کردار لونج رج جاتا جو دی ماں دا ہوندا۔ سیرت فرزندات امہات جوہر صدق و صفات امہات، جے کوئی اچھائی آنی ہے نیکی آنی تو ماں تو آنی، نہیں تو کم کوئی نہیں بننا۔ اس تو اللہ تعالیٰ دے دین نے جے ماں دا ایڈا درجہ بیان کیتا کہ حدیث پاک دے اندر آؤں بیت اللہ شریف دا طواف ہو رہا سی، ایک صحابی رسول نے رضی اللہ تعالیٰ ایک بڑھی اٹھایا سکندر اور حضور علیہ السلام نے آخیا اللہ دے رسول 2 فرسخ 60 میل بنتے ہیں جہے میں اس جنگل چوندی یہ ماں چک لے گیا کہ اگر کچے گوشت کی بوٹی اس ریت تے سر دی جائے پہنچ جائے، ایڈی تپی ریتوں کی چک کے آیا کہ طواف کرا رہا تو میں یہ حق ادا کیتا۔ حضور نے فرمایا قسم خدا دی تینوں جان دے وقت نے جڑے ایک چیخ ماری تو وہ حق نہیں ادا کر سکتا، کیوں ایڈا درجہ بناتا قدمہ دے؟ وہ جنت والی ماں ہوئے سے جڑی آپ دوزخ نوں ٹری جاندی ہے انہیں جنت کتوں واڑنا، اس کم وقت کو جنت کدی ملنی ہے؟ سیرت فرزندات امہات جوہر صدق و صفات امہات، اتنے پھر ایک بات بنا دے سمجھنا ہی تے مادراں را اسوائے کامل بطول، جے ماواں دی نمونہ چاہنا نا تے نمونہ صرف رسول دی بچی ہے، فاطمہ کر بیٹھی جنوں اللہ دے رسول نے نمونے دا طور بیان کیتا تے عورتوں دی سردار اس او دے وردے مادراں را اسوائے کامل بطول مدرائے تسلیم را حاصل بطول۔ کیسی مثال اقبال نے دیتی، آندا اسلام نو سمجھ جے کھیتی ہے، اس کھیتی دا جڑا پھل نا نچوڑ نکلیا وہ فاطمہ نے چھوٹی جی شے نہ سمجھ، اسلام دا خلاصہ جس عورت مجسم ہو گیا نا سر تو پیراں تک انہوں فاطمہ کیا جاتا۔ اس تو اللہ دے رسول علیہ السلام نے کسے مرد دا ادب نہیں کیتا جڑا حضرت فاطمہ دا، حالانکہ بیٹی ہے آپ دی امت ہے، مگر ابو داؤد شریف پڑھو رسول کریم علیہ السلام نے ملنا ہوندی حضور اپنی منجی توڑ کے کھڑے ہو جاتے اور اتنے بوسا دیں تے اپنی جا تے بٹھا دیں، جی حضرت فاطمہ کو جاندے تو اٹھ کھڑوندیاں حضور دا متھا چمدی تے اپنی جا تے بٹھا، اینا ادب کسے دا حضور نے کیتا؟ سمجھا بچی نہیں میں مرداں دا سردار ہاں، یہ عورتوں دی سردار۔ کئی ظالماں نے ان چارہ کیتا، کتاباں لکھ دی، فاطمہ کی وہ تے ایسی ٹھنگنی جی اے اسلام لکھ دے دے بڑے بڑے محقق اور تواڈے ممبراں تے محراباں دے سناؤ میرے ویر پے بھی کیوں رسول دی اولاد دی شان بیان کرو، بیان نہ کرا تسی دین تباہ کرن دے لگے، بمباری کی طرح کتاباں لکھ رہے تھے، نہ مرادو نہ تو حدیث وال دھیان آؤندا نہ کوئی رسول دی شرم آؤندی ہے، تسی ساری زباناں بند کر دے کہ اللہ دے رسول دی اولاد دی شان نہ بیان کرو۔